علی تری کمے وچوں ٹرائے کمے وچوں دیر نہ کری ٹرائے کم ایڑے نا جنہاں وچ دیر کرن جائز کو نہیں اے علی جرمل نماز دا وقت تھی وے نماز ادا کرن میں دیر نہ کری اب آپ سمجھتے ہو نماز اللہ دا فرض ہے نماز اللہ دا فرض ہے چنگے بھلے ہو بیمار ہو سفر وچ ہو گھر وچ ہو جیڑے بحال وچ ہو تساں کو نماز چھڈنی نہیں ہاں جے کو ہکڑی نماز جانی وانی ہکڑی نماز چھوڑے او کو 640 سال دوزخ دی باہ وچ ساڑیا ویسی قرآن سچا ہے نبی دی حدیث سچی ہے ایمان ہاتھ متے کرو قرآن سچا ہے اللہ دا نبی سچا ہے ہاں سنو قرآن کیا فرمیندے ادا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیا جو نماز کو ضائع کریں دن نماز نہیں پڑھتے زنا کریں دن بد کرداری وچ زندگی گزریں دن زانی بے نمازی انہاں کو غیا والے جہنم دے کوہ وچ پھٹا کیتا ویسا اب ایڈے میری طرف توجہ کرو جہنم وچ ایکڑا کوہ ہے جیندا نام ہے غیا کیا غیا ایویں ایکڑا پتھر چا اوہی وچ ہی سٹو نا پتھر سٹو 500 سال پیا ویسی 500 سالے کنو پیچھے ترے وچ پہنچ ایڈا وڈا ایڈا گنہا ایڈا گہرا ایڈا ڈکھا جہنم دا کوہ ہے وہ سجا باہ نال بھریل ہے دوزخ دی باہ نال بھریل ہے بے نمازی تے زانی انہاں دونوں طبقے کو ایہی غیا والے کوہ وچ سٹیا ویسی قرآن فرمیندے جے ہے ایمان سچا قرآن کو قرآن سچا سمجھے ہو تو یقین جانو بے نمازی دے واسطے تے زانی دے واسطے یہ غیا والا کوہ اللہ تعالی تیار کر چھوڑیا ہے پیچھے یہی کنو بچ سو یا نہ بچ سو ہاں آکھو بچ سو غیا والے کوہ دے عذاب کنو بچ سو تو اج وعدہ کرو نماز پڑھ سو دیکھو ہن ٹرائی 4 مانو ہتھ کھڑا کریں دے ہاں بنا دے نیت وچ پھیر آئے کیا آکھو سب متھے ہتھ چاہو آکھو نماز پڑھسو نماز وعدہ ہے ہاں وعدہ او میٹھا نماز 5 وقت پڑھو زنا نہ کرو بد نظری نہ کرو بے حیائی دے کم نہ کرو بنا دے نیانے کو اپنی نیانی سمجھو ولا تقربوا الزنا انه كان فاحشة وساء سبيلا زنا دے ویچو بھی نہ ونجو زنا برا فعل ہے گندی بات ہے تسا مومن ہو تے زنا نہ کرو ہاں چوری نہ کرو پراوا حق نہ کھاؤ کہ نال ظلم نہ کرو دندن میرے سونے نبی فرمایا دندن جتلی کاٹھی اب ایک گھنی مل کے تو سی دندن جتلی کاٹھی جے کو پرائی چوراوے یا پھر کرے دندن جتلی کاٹھی اوہی دے بدلے ان کو جہنم دی باہ وچ ساڑیا ویسی نبی دا فرمان سچے جواب دیو ہاں ہن کیندا اسکوٹر پھری کیندا ڈھور پھری کیندی بکری کیندی رلی کیندی بلی کیندا گھٹا کیندا چھیلا ہاں خدا کنو نہیں ڈرتے میرے سونے نبی فرمایا وہی مانو کو جنت دی خوشبو نصیب نتی سی جو رستے وچ کھڑا تھی ویندے کو مسلمان گزرے اے او کو ہتھیار نکال وہی دی شے پھرے او بیچارہ دیکھے کھڑا بے وسیا کھڑا ہے وہی دا ملکیت مال مزوری پیسے وہی دی گھڑیاں موبائل خرچ گنے او دیکھے بیٹھا بیچارہ بے وسے جو کچھ آکسی دا بندوق مار سپے سی حضور فرمیندے او مجبور دیکھے بیٹھا اے اون دی ملکیت پھر ونے اے کو جنت دی خوشبو نصیب نتھی سی ہاں این دے واسطے جہنم دی باہ اللہ تعالی تیار کر چھوڑی ہے
حضور علیہ الصلوۃ والسلام خیبر دی جنگ تے گئے. سجاگ بیٹھے ہو؟ میری گال سمجھ وچ آندی ہے نہیں آندی؟ آندی ہے؟ ہاں. میرا سونا نبی خیبر دی جنگ تے گیا. جنے جنگ کنو واپس موٹے رستے وچ ہکڑا مانو ہوئے حضور دے قافلے وچ مجاہدے وچ ہکڑا مانو آج کو مر گیا، فوت تھی گیا. اوہی دے او کو غسل دیوایو نے، کفن ڈھکایو نے، جنازہ تیار کر چا آئے. حضور کو عرض کی تو نے یا رسول اللہ اے مجاہد مر گئے، ایندی جنازے دی نماز چا پڑھاؤ. میرے سونے نبی فرمایا صلو علی صاحبکم، اپنے ساتھی تے تساں ون نماز پڑھو، میں نہ پڑھساں. صحابہ ڈک گئے، ڈر گئے. انہاں دے چہرے تے دکھ دے آثار ظاہر تھے. جو اللہ دا نبی جے تے دعا نہ منگے، جے دے متھوں جنازے دی نماز نہ پڑھے، یہ بدبخت آدمی ہو سی. حضور فرمیندے جدے بھی کو تساڈا مانو مر ونے میں کو اطلاع دیا کرو، جو میں تساڈے متھوں جنازے دی نماز پڑھساں، جے دے متھوں میں جنازہ پڑھاں، اوہی دے قبر وچ نور ہو سی، اوہی دی قبر جنت دا باغیچہ بن جوے سی. اج این شخص دے متھا اللہ دے نبی نماز جنازہ پڑھن کنو انکار کیتے. صحابہ سمجھ گئے اے بدبخت بد نصیب جتے اللہ دا نبی نماز جنازہ نہیں پڑھ دے. پیچھے حضور فرمایا میں نہ پڑھسا تساں پڑھو، ان کو دفن کر چھوڑو، میرے ساموں دا جنازہ نہ آڑو. مجبور صحابہ اندے جنازہ نماز پڑھیا، ان کو دفن کیتو نے. جڑے پور واپس موٹ آئے پوچھو نے یا رسول اللہ تو تے رحمت دا پے کر رہی، وما ارسلناک الا رحمت للعالمین. سب جہانی دے متھوں تو رحمت بنائے. یا رسول اللہ ایڈا پیار بھریا نبی تساں این شخص دی جنازے دی نماز کیوں نہ پڑھی؟ ایندا ڈو پیڑا تساں نال گڈھا جہاد کیت، مجاہد ہا، مسافر ہا، تساں دے ساتھ وچ ہا، تساں دا صحابی ہا. محبوبہ تساں کیوں نہیں جنازے دی نماز پڑھی؟ صحابہ کو حضور فرمیندن ایمان چوری کیتی ہے، خیبر دے مال غنیمت وچوں ہکڑی رسی ہے، وہ رسی ای چورائی ہے، ای چور دی جنازے دی نماز میں نہ پڑھسا. صحابیہ کہندے اساں اوہی دے سامان کو جو کھولیا اساں کو تو خبر نہیں کیا چوری کیتی ہے، پر اوہی دے سامان کو جڑے کھولیو سے تے ڈٹھو کہ ہکڑی رسی ہے جیندا مل 2 روپے کنو متھے نہا. پٹر ایرے دھیان کرو، میری گال سمجھو. 2 روپے کنو ان دی قیمت وڈھیک نہیں، 2 روپے کنو گھٹ قیمت والی رسی جکا اوہی چورائی ہے. میرے سونے نبی فرمیندے جکو چورے اوہی دے جنازے دی نماز میں نہ پڑھساں. او دا او بٹھا او پتا دے گوٹ والا ذرا اپنے یام تے ہاتھ تا رکھ. کتنی چوریاں کتنے غریبیں کو ایزائی، کتنے غریبیں دے حق کھا بیٹھیں. سنا واحد القہار دے کیوں کیا جواب دے سی. اللہ دی کہاری کورٹ وچ اج سبھانے تے کو پیش تھی ونائے. او عطا اے سدائی حسن تیرا نو سی، سدائی تیری جوانی نو سی، سدائی تیری یا بندوق تے نال گڈ نو سی. او عطا اج تو اپنے راج ولر والا ہے، پر او ڈیاڑا یاد کر جنے ہتھے خالی قبر دے مٹی دا مہمان تھی سی.
ہوئی سوڑی قبر وچ نہ ابا گد ہر سئی نہ اما گد ہو سئی نہ مارو مٹر گد ہو سئی قبریں دے وچ ونج چھاتی پا گئے ماس ہڈکو کیڑے کھا مٹی دے وچ اوتھی گئے ونا تے کون پئی اج تئی خبر غفلت کنو وہ بیدار تھی کچھ تھی سیاڑا سوچ کر او ادا او مٹھا بنا دے عیب کھولیندا بیٹھئی فلانا ایویں پر کدے تو اپنے آپ کو تے دیکھ تیری زندگی کیویں گزر گئی تیرے راتیاں کیویں گزریاں تیرے دن کیویں گزرے او تا او مٹھا اج سبحانے اسرائیل دے ہتھ تیری جچی وچوں سن ابا مرنا ہے یا کو نہیں جواب دیو ہاں بلا پتا بھی نہ مرسن کیا جی پتا بھی مرسن گبول مرسن مہر مرسن ہر کی نے متو موت ہے انصاری بھی مرسن ہر ایک دے متو موت ہے ہاں مرنا ہے یا کو نہیں مرنا ودا او مٹھا وہ دہاڑا یاد کر جنے موت نہ سئی ابا روندا بیٹھا ہو سی بچڑا کتے پیا ویندئی اما جی جل روسی او میرا جوان پٹڑا کتے پیا ویندئی تیری سال روسی او میرا گھر والا اج میں کو رنی بیواہی بڑائی کتے ویندئی تیرے بچڑے ننھڑے روسن بابا او بابا اسا کو یتیم بڑائی ویندئی اسا کو عید دی خرچی کہنے سی اسا کو پٹنا دے سی اسا کو مانی کیر کھوے سی او ادا تیرے بچے رو دے ہو سن تو ہتھے خالی قبر دا مہمان تھی ویسی یار پیارے پیارے اپنے ہاتھوں دفنائے نی جڑے اگے گئے ہوئے مڑ کے نہیں آئے نی یاد تیری رہندی تھے مٹی دا نشان وے سدا نہیں رہنا تھے کسے انسان وے او دا جنازہ تیرا چویس کانٹیاں دے کلھے دے ہو سی اکھے سی میں کو تھوڑی دیر ترساؤ او کاندھیو تھوڑی دیر صبر چا کرو میں اپنے بچڑے کو موکلا گنا پر ایکڑے منٹ دی مہلت نہ مل سی حل بابا ہن تو تیرے رہن دی کئی ضرورت کو نہیں پیچھے میرے ادا ایکڑے گھر وچ رو پٹ موکلائے سن دیول کاندھی تھی قبر تئیں جلسن جنے قبر وچ پورے دن او میت کھڑا دیکھدا اے اوندا روح پیا دیکھدا اے اون دے جتیاں دے کھڑکے بھی سندا اے انہو لیسمع خفق نعالہم قبر والا اپنے کاندھیاں دے جتیاں دے کھڑکاٹ قبر وچ سندا پیا اے او دا جری مل مٹر مائٹر پورے دے کھڑے نالے وٹھ پیاس دے او ادا او فلنا میں کو اکیلا سٹی ویندئی او بابا تو بھی میں کو چھوڑی ویندئی او میرا پھرا تو بھی چھوڑی ویندئی ارے میرا یار کنے گیا میرے دوست کنے گئے میں کو اکیلا کیویں سٹی مٹی وچ ویندے او ادا او مٹھا یہ سب مٹ مائٹ چھوڑ ویس نہیں جنے قبر وچ پوری سن ہن ابا گد نہ ہو سی ادا گد نہ ہو سی اما گد نہ ہو سی مٹ مائٹ یار دوست سب چھوڑ ویسن پر اوہی قبر وچ ہکڑی ذات آسی وہی قبر سوڑی سامی وچ اچانک روشنی تھی ویسی میرا مدینے والا محبوب آوے سی
اکڑا ولی سگورا مرے پیا وصیت کی تس میری قبر کو وڈا ٹھاؤ جی بیہن دی جگہ ہووے پوچھو نے سے ایو کیوں بلا آکھیو نے تو میرا سونا نبی جو قبر وچ آسی تو میں ستا پیا کیویں ہو سا میں اتھا اپنے نبی دا استقبال